میں بھی ویکھیا تساں ویکھیا باپ اکثر موجود ہو باپ دی اکھاں وچوں آنسو آندے نے روندا ہے کہ میری بیٹی میرے گھر کو جا رہی ہے میں اپنی بیٹی نو کدی جناب رون نہیں دیتا باپ کہندا میں اپنی بیٹی نو کدی رون نہیں دیتا یا اللہ میری بیٹی دے نصیب چنگے یا اللہ میری بچی دے نصیب چنگے کری اگلے گھر جا رہی ہے پتہ نہیں کس طرح دے نال سلوک ہوئے یا اللہ بچی دے نصیب اچھے کری باپ رو رو کے اپنی بیٹی نو ودیا کر دینے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے بیٹی واسطے کیے پتراں لئی تیاں لئی پردیس میں باب پتراں لئی جا گیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا اتنیاں دیاں تقدیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا اتنیاں دیاں سناتے جا رہے ہیں قلبی نالیاں دے یا رسول اللہ آپ بھی روتے جا رہے ہیں اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم بھی رو رہے ہیں سرکار ہوئی رب تعالیٰ نے 4 بیٹیاں عطا فرمایا ساری کائنات وچوں نرم دل میرے نبی صلی اللہ علیہ وسلم دائے یا قلبی گل سناتے جا رہے ہیں سرکار سن رہے ہیں روتے جا رہے ہیں یا قلبیوں دے یا رسول اللہ میں مٹی پانی شروع کی تھی میری بیٹی رو گیا دی میرے ابا جی میری جان بخش دو میں تواڈے کول روٹی دا سوال نہیں کرن لگی تواڈے کول نویں کپڑے نہیں منگن لگی تواڈے کول کسے چیز دا سوال نہیں کرن لگی ساری زندگی پرانیاں نال گزارا کر لواں گی اے ابا تیرے گھر دی باری موکر کراوی صفائی کراوی سارے کام کار کراوی اے میرے باپ میری جان بخش دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر کی ہوندا ہے میں اپنی بچی نو زندہ در بول کر لے آواں تے آخر تے میری بچی اے آسمان وال منہ کر کے رو کے آندی ہے اے عرشاں دے مالک جے ساڈے نال انجی کرنا سی تے سانو پیدا کیوں کیتا تے پھر اللہ دی بات نال چرد کرنے تو بعد پھر یا رسول اللہ تانوں صدا دیندی ہے اے اللہ دے آخری نبی تسی کدوں آؤ گے یا رسول اللہ ساڈی بھی کوئی عزت ہوے گی ساڈا بھی ساڈے نال بھی کوئی پیار کرنے والا ہوے گا ساڈے سر تے بھی کوئی شفقت دا ہاتھ رکھنے والا ہوے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ لیا قلبی رو کے گل سنا دے یا رسول اللہ میں اپنی بیٹی کو اج مٹی پاندا گیا زندہ درگور کر دے اپنی بیٹی کو زندہ دفن کر دے اللہ میرے آقا صلی اللہ علیہ وسلم کی آنکھاں